ہر قسم کے روحانی جسمانی مسائل اور وظائف کے لیے فاروق TN کے چینل کو سبسکرائب کریں۔ ہر قسم کے روحانی جسمانی مسائل اور وظائف کے لیے فاروق TN کے چینل کو سبسکرائب کریں۔ چند ابتدا کلوا اور قائد اعظم محمد علی جناح ددی ملک سرا محب وطن پاکستانی اور ددی ملک سرا وفا کلا لیکن ددی ملک پا بنیادوں کے زمین دا علماء کرام وین چیدہ آغا شامل دا اور دغما شمان تو باب مستقبل کے ددی ملک لپارا یو سرمایہ جوڑے گی اور انشاءاللہ زمین دا کوشش تے زمین دا جد و جہد اور دا محنت تے چی معشوم دا مدرسے سبق سرا سرا دا قرآن حفظ کولو سرا سرا ناظر قرآن مکمل کولو سرا سرا الحمدللہ دو دنیاوی تعلیم ہم حاصل کرے اور کلچ دا معشوم محکمہ عشرے تلاڑو دیور قال اللہ اور دا قال الرسول آواز پہر انداز کی بیانو لیشی دیبا دا کفر پسترگو کے سترگی آچو لیشی دیبا خیر مذہبتا اخبل دا دین دعوت ورکو لیشی دیبا دا اللہ توحید بیانو لیشی دیبا دا حضور علیہ السلام رسالت بیانو لیشی دیبا دا صحابہ کرام رضی اللہ تعالی علیہم اجمعین زندگی بیانو لیشی دا معشومان دا زمان دا ملک پاکستان مستقبل دے دا زمان اور ستاسو مستقبل دے لہذا منگ اور تاسو لپکار دا چی منگ دا دی معشومانو پس سر باندے لاس دے دو دا دی معشومانو مستقبل نخرابو